وہ ایک واقعہ کتابوں میں لکھیا ہے کہ ایک سید صاحب نال ملاقات ہوئی. انہیں جو ایک شاعری جڑے نا انہوں نے ذات دا تاپ چڑھیا سی. کس دا؟ اپنی ذات دے بڑیاں ہون دا بخار چڑھیا ہویا سی. کئی بندیاں چڑھیا ہوں تسی ویکھے ہی ہونا بڑا چڑھتا ہوں پیرانوں چودھریاں مولویاں ہی چڑھتا ہے زیادہ. ویسا دوجیاں نیٹا نہیں چڑھتا. وہ شاعری جڑے انہوں نے تاپ چڑھیا سی کہ بس ہی سید. دوسرے ایک سید صاحب ہے انہوں دا تسی نام سنیا ہونا ہے سید محمد عبداللہ شاہ المعروف بابا بلے شاہ کسوری رحمت اللہ علیہ. وہ سید صاحب جڑے دوسرے نے وہ بخاری سید سن اوٹ شریف دے. دونوں بزرگاں دی ملاقات ہوئی کہ پھر جدوں ملاقات ہوئے پھر بندے تعارف پوچھ دینے. انہاں پوچھا بھئی شاہ جی کی تعارف ہے تہاڈا؟ وہ جڑے اوٹ شریف والے شاہ جی ہو رہی ہے جنہاں ذات دا تاب چڑھیا سی. میں پھر سمجھائنا واسطے دسنا نا انہوں نے ذات پاک دا بخار چڑھیا سی کہ اسی جی بڑی اونچی ذات والے عزیزاں دی وقار. او بول کے فرماندے نے اسی اونچے رے ساڈی ذات اچیری تے اسی وچ اونچا دے رہندے عقل ہووی تے رمز نو سمجھی تے مڑ مڑ تینو کہندے. اسی اونچے ہاں ساڈی ذات بھی اونچی ہے اسی اونچا چ رہنے ہاں. اگو سید عبداللہ شاہ ہوری میٹھے سید ہے میٹھے سید سن. آپ فرماندے نے جی اسی کسوری ساڈی ذات کسوری تے اسی وچ کسور دے رہندے عقل ہووی تے رمز نو سمجھی تے مڑ مڑ تینو کہندے. اصل جیڑا صوفی سی نا صوفی ان اے تاپ نہیں ہوندا ان اے بخار نہیں چڑھیا ہوندا میں برادری فلانی دا بندہ برادری اہم نہیں. خواجہ معین الدین چشتی اجمیری جنہاں دا عرس ہے انہاں دی تعلیمات دا مرکزی نقطہ یہ سی کہ انہاں ذات پاک دے سسٹم نو جدو ختم کیتا ہے تو غیر مسلم جوک در جوک انہاں دی بارگاہ وچ آ کے دین وچ داخل ہو دے. اصل مسئلہ یہ سی کہ انہاں یہ نہیں آکھیا تو پلید ہیں چھوٹی ذات ہیں تو بنا ہو جا تے اے پا کے یہ اندر آ جا.